التماس سے دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک اللہ حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلیٰ آبائی فی حاضر ساتھ وفی کل ساتھ
من ذات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وائل الحتا تسكنه وارزقا طعما وتمد فيها طويلا یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد یا قیم آل محمد ادرکنی فی سبیل صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر تھوڑا جی بیداروں کے مالک کا نام بہت بلند ہے بلند آواز نال بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری علی علی مشکل کشا علی مومن اور منافق دی پہچان علی حسینیت سب بولو حسینیت پچھلے تو سب بولو حسینیت زندہ باد یزیدیت مردہ باد اہل بیت دشمنوں تے لعنت پاک سیداں دے دشمنوں تے لعنت مولا حسین بادشاہ دے قاتلاں تے لعنت جڑا جان کے سوچ سمجھ کے لعنت نہ کرے ان دے تے وی لعنت سلوات اک پڑھو رل کے پڑھو میں سیاں دی نوکری شروع کراؤں جی سلوات ہوئے اللہم صلی اللہ محمد و آل محمد ایک سلوات ایسی پڑھو جو امام رضا بادشاہ دا حرم یاد آوے اللہم صلی اللہ محمد و آل محمد میں پیادہ میرے جی سمجھے تئیں شامل سی ہر ساہ وچ نجم دا شامل سی سلامت راون جڑے مولا دے فضائل بلند تھی لین دعا کریں میں انشاءاللہ امام حسین علیہ السلام دے روزے نال مست تھی لین مولا عباس دی ذری نال مست تھی لین مولا رضا بادشاہ دی ذری نال وہ ہاتھ مست تھی لین جڑے مولا دی تائی دی بلند تھی لین ذاکر بن کے نہیں طالب علم ہون دی حیثیت نال نوکری ہے کسے بندے کو میں نہیں اکڑاں تو سب میں خود گنتے بیٹھے رہے دیو نہیں تواری ہے عشق دی نیتی نماز ایک گل واجب سمجھ کے کیتی جتھے ہی مولا نوکری نہیں ہوئی یہ گل واجب سمجھ کے کیتی بھائی دنیا تو ایسا مومن آزادار تے حسین دا ماتمی بن کے ٹور تاکہ جب تو قبر دے وچ ونجے تے تے کو تیرا امام آ کے تے کو اجا جیونا چاہیدا کم از کم ایسا کردار ہونا چاہیے اچھا نارا حیدری مہربانی سے مالک سلامت رکھے دعا کرے نا مالک تھوڑا اس پر مقدس مقام تے پورا ہے منظور و مقبول فرمائے بانیاں نے مجلے دی محنت خرچ خرجات لنگر نیاز مالک اپنی بارگاہ وچ منظور و مقبول فرمائے عمران بھائی دی مالک زبان کلام وچ برکت عطا فرمائے مولا دے عظیم عزادار زوار چاچو رفیق کو مالک ویلے دا صدقہ سونی صحت عطا فرمائے بابے شمیم شاہ دے بیٹے کو تکلیف مالک کی ذکر دا صدقہ سونی صحت عطا فرمائے ہور بھی کوئی منن والا ماتمی ازادار تکلیف نہ لے تو میں جملہ دعا چ منگا مالک کی پاک ذکر دا صدقہ سونی صحت عطا فرما بے اولادا کو مالک ماتمی ازادار بچڑے عطا فرما جنہاں دی اولادا ہن مالک انہاں دی زندگی دراز فرما مقام مقدس دی مالک حفاظت فرما دے بالخصوص بی بی دے روزے دی مالک حفاظت فرما دے اہم دعا کی منگنا سارے امین نفسو جتنے مومن دل وچ کربلا و شام منجن دی حسرت رکھدے ہو مالک اس سال کربلا و شام دا زوار بناوے ہمیشہ سادات دے ویڑے وسن حجت خدا بارویں شہنشاہ دا مالک ہونے ظہور فرماوے اور کریم اللہ صاحب کو سرکار دے متھے لگن دے قابل بناوے تہاڈی عقیدت کو سلام جو ایڈی گرمی دے وچ تسا مولا دے ذکر وچ اتنی تعداد وچ موجود ہو مالک اجر عظیم عطا فرما میرے خیال وچ ہن تک قصیدہ کہہ نہیں پڑا میرا دل جو میں مجلے دی ابتدا سننے جے قصیدے تو شروع کر نہ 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 سارے کو تو میں پڑھدا نہیں تے مصائب اسا بھی حلال نہیں پنیو خراب سچا سچا زادار ہے ذہن وچ کدا نہ سوچ کر پڑھن لا کونے ذہن وچ گل ہی کر رکھی کر بھائی ذکر کی سستی دبیت ہی نہیں
اللہ جڑے مدینے والے سیدان کو کون پسند ہے، اس کریم اللہ نے سارے تے بہت بڑی کرم نوازی کیتی، ساکو 5-12-14 جیسے رب عطا کیتے، 12 امام عطا کیتے، 12 سید، 12 بے عیب، 12 معصوم، اور 12 ہکی چار دیواری جو گلن خیل علی مالک سلامت رکھے، ساتھ ساتھ نال دعائیں واسطے منگنا جو قبولیت نہ ہے مجلس حسین، ذکر حسین دعائیں قبول تھی جن میں کہے میرے جسم جی تئی ساہ مل سی، ہر ساہ وچ نجب تے شامل سی، بندہ بیٹھے فرن دے ہوئے بولے نہیں ہو نہیں سکتا، کل والا چکرے نہ میرے جسم جی تئی ساہ مل سی، ہر ساہ وچ نجب تے شامل سی، ایویں سمجھ کول سہراتے جے کو شاہ مل سی او کو راہ مل سی، علی علی مشکل کشا علی، کوشش کیتی کرو مولا دے ذکر چ بہ کے، ذاکر مولوی خدا دی حد چا کے دیتی کرو، کچھ نہیں تھیندا دے وچ اقرار دے نال فائدہ تھوڑا فائدہ، جڑا حد چا کے نارا مرندے ہو نا، مالک جبرائیل کو حکم نے نہ جبرائیل جی رب جلیل لگا ون بولن تھیر ذکر پیا تھی نہیں ون کے مجلے سے چیک کر جڑے جڑے ملنگ والی ہے بہن تے منن والے سچے سچے خدار مجلس وچ بہ کے ہاتھ بلند کر کے ذاکر مولوی خدا دیتی ہے نا ون بندے ہاتھ دیا لکیرا پڑ ون کے چیک کر اولاد کو نہیں اولاد لکھ دے رزق کو نہیں رزق لکھ دے مہربانی بسم اللہ کر دل چاہندا ہے قصیدہ حسین شاہ دا سنا ون جندیاں حاضریاں پکیندے تے گھر تے علم لیندے تھوڑا میں کھولو بابا سونا لا بھائی بہت ہی اچھا چلتا پہ تھوڑا جہا تامن کرو سو بھی سیدہ مشورہ نے ہونا چاہنا جڑے جڑے ادادار دی چھت تے مولا عباس دا علم کوئی نہیں اج دی تکلو بندہ اپنی چھت تے مولا عباس دا علم ضرور لاوے گلن خیل علم کیوں گھر ہی وہ سونا لگتا ہے جتھا میں نے مرشد عباس دا علم لہرادا پیا نہیں قصیدے دے وچ ایک لفظ استعمال کیتا کہ کیا دساواں کیا بھلا عباس ہے بولے کشری میں اس فین شاہ دی کیا تعریف کراں جنہاں دی خود خدا تعریف کرے مالک سلامت رکھے کھلے چہرے نال صلوات پڑھو سارے رل کے اللہم مولا دے منظور نظر ذاکر لیاقت عباس سمندوانا صاحب انہوں نے آمد تے باواز بلند صلوات پڑھو اللہم یہ اجازت سناوا قصیدہ کھلے چہرے نال صلوات پڑھو سارے رل کے اللہم صلی اللہ بابا جی دعا کریں کیا دساں کیا بھلایا پاسے بنت سرور جی دعایا پاسے سلامت رہا مجھے بلند کرتی دیں اجنا رہا ہے دری کیا بات ہے تھوڑے سنن دی تھوڑیاں سے میر میں کیا لکیا نسان کیا بلا مولا زندگی کرے میرے پیارے بھائی ذریعت عمران شرازی صاحب اللہ بھائی دیا پریشانیاں ختم کیتیاں تھوڑیاں دعاواں رنگ لائے مالک اگو تیری امان دے بسم اللہ کراں بس قبلہ میں ایک قصیدے پڑھنے تبرو کرم صاحب اسے قصیدے تے تساں دعا کرنی بنی ہے تھوڑیاں ذمہ داری دا سامنا کیا بھلایا Yeah.
بڑی مہربانی کچھی دا ذاکر ہووے تو کچھی والی ذاکر کرے نہ ہووے سمجھے نہ ہووے تو ذاکر کرنا چھوڑے گے بزرگ والی ذاکر پیچھا زیادہ پسند کرتا اجازت ہووے تو میں مسائب دا جملہ ہی پڑھنے ایک قصیدہ بزرگ دے انداز وچ بسم اللہ کراں جتنی اونچی سلوات ہو سی اتنا اونچا قصیدہ ہو سی اونچی سلوات ہو جاوے اللہم ایسا قصیدہ سنو جی گرمی میں نہیں بیٹھے ہو ساری گرمی جا کے دشمنوں میں لیڑے سکتے حقدار نہیں جلد دل میں چلی
غالب والا حیدری. کیا بات ہے. بسم اللہ کرم تھوڑی دنیا میں پیانا او حلالی بڑی بڑی مہربانی. ہمیشہ وہ گھر وستے راون جنہ گھروں تے مرشد عباس دا علم ہے. بولن خیلا لے لکھاں فضائل پڑے ونجے سیدہ مظلوم دا ذاکرہ. میں جاندا بندے مظلوم دی مجلس وستے گھروں رو کے ٹردے اس مظلوم دی مجلس تے پے وینے جے کو سکیاں بھیڑی رج کے میرا مندی اللہ شاہ تو ہی میں پوری ہیں جی میں لگ دی واللہ میرا ارادہ کچھ ہو رہی بانیان حکم نہیں تھا جو اس امام دی غربت دا جملہ پڑھنے جیڑا ہک دو سال نہیں 14 سال لوہے دے پنجرے چ کھڑا. تسا خوش نصیب ہو پکھے چل دے پائیں تھوکو اے بھی منع کہنے کی تھی اندر باہر آؤ بنو آزادو قربان تھی ہمارا آزاد بابے تو جائیں 14 سال کھڑ کے گزاری بس دو وینی میں پڑھنے مولا دی عظیم مداد خان میں مرتیں بزرگ گندے انداز بابا جی کہڑے وین دا حکم ملے وین سو رہنا یہ سارا دی اجازت اللہ تھوڑی زندگی دراز فرماوے. میں اون قیدی دا واقعہ پڑھدا جے تن زندان ہٹایا جے گجوڑا سال عرصے وچ آسمان نظر نہیں بڑا باب الحوائے کی غربت تو ہائے نہ کرے جے گجوڑا سال عرصے وچ آسمان نظر نہیں اور میں قربان تھی مر اللہ دے بابے دی غربت تو یہ گجوڑا سال دے عرصے وچ آسمان نظر نہیں زندان دے وچ جندا وار سکوئی نہیں
سیاد زادہ میں 14 سالوں کا قیدی ہے
جی جی میں نوکر سی نوکر ہر بار ماپنی دا میں کچھ جان میں تیرا ستواں امام مسکات جدا پتہ لگے ستواں امام کھڑوتی نہیں بابا تیری چیٹی داڑی دی قسم جگلے نال ٹکر ماری امام دے قدماں تے ہاتھ لا گیا دی مولا میں کو میرا مالک پچھلی زندگی دے گناہ معاف نہ کرے میں کو میرا مالک سیدھا جہنم چ بھیجے او تمہیں کو ملوے پر مولا منت لا جڑے قدم چھوٹ کے میں تیرے تے نام لاوڑیاں میں کو معافی دے سیدا دے لجپال ملے نیے تمہیں زندگی دے گناہ آپ معاف کر سکتا جی بابا جی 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 میں نو کراں میں نو کراں بجڑے وین واسطے محنت کی تھی وین سن لینا آدھی مولا جڑے کر چکی ہیں معافی دے وعدہ پہ کرے لیا آج تو بعد کوئی جرم نہ کرے سا سیدہ دانت گھبرا نہیں وان تیری جنت ضامن ایہو جے لجپال پی بڑا جڑے مجرم نال ایہو جے سلو کرن امام دا سلام کر کے ٹر پئی چند قدماں تے گئی ہے واپس ولیے دل سوچ جو ایڑے گناہ دا تے جنت کی رہے سا سیدا دے سوچ نہیں اے جنت دا ٹکٹ گھتی وان نال میرا ہی پیغام گھتی وان اب یہ مولا کیڑا پیغام سیدا نے میرا دشمن تے کوئی جرم وچ قتل کرے سی جڑا تے میرے تے الزام نہیں لایا بس مکئی کھڑا بابا ہاتھ بن کے آ دیا مالا میں تیریا ڈاڑیاں کوئی نٹھیاں ہوئیں سیدا دے گھبرا نہیں نشانی میں دے لے وگی این کھڑوتی ہو او چھوٹی دیا کس نیا لالو سیل جدہ انہاں گڑے کے انہاں کو آ کے قیدی بجرا سلام دے Thank you.